بس مینوں تے تہانوں بابا سمجھا گیا، حالات جیسے مرضی ہون، حضور دی عزت دا پہرا دینا اے، بھاویں بندہ صحت مند ہووے یا بیمار ہووے۔ ناموس مصطفیٰ توں پچھے نہیں ہٹنا، دین نوں تخت لیاون دی کوشش توں پچھے نہیں ہٹنا۔ دنیا ہٹاوے وی تے کہنا اے، دھوڑے تے دوائیاں میرے یار رہن دے، آقا دے بیماراں نوں بیمار رہن دے۔ دھوڑے تے دوائیاں میرے یار رہن دے، آقا دے بیماراں نوں بیمار رہن دے۔ ملک ارشد صاحب توں لے کے جناب اعلیٰ ایتھے تحریک دے جناب تمام ذمہ داراں تک میرا ایہی پیغام اے۔ ہر ساتھی تک ایہی پیغام اے، جدوں بیماری تنگ کرے، جدوں سردی تنگ کرے، جدوں رستہ تنگ کرے، اکو چیز بابے دی جناب اعلیٰ سامنے رکھنی اے۔ ہر حال وچ بابا جی رسول اللہ دے دین واسطے کھلو کے کہندے رہے آ، دھوڑے تے دوائیاں میرے یار، آقا دے بیماراں نوں بیمار رہن دے۔ اور سوہݨے میں مکے دا تاجدار ہاں، بس اپنے بوہے دا چوکیدار رہن دے۔ بس اپنے بوہے دا چوکیدار رہن دے۔ اور کسے نوں بہانہ نہیں اے، کوئی ایہہ نہیں کہہ سکدا کہ جناب میری طبیعت ٹھیک نہیں اے، مینوں نزلہ لگیا، مینوں بخار لگیا، میں نہیں جا سکدا تہاڈے نال۔ جدوں کسے نوں سستی لگے، اک واری حضرت جناب عبداللہ بن ام مکتوم نوں یاد کر لینا۔ جنگ یرموک اک صحابہ جاون لگے، نابینا صحابی نیں، دیکھ نہیں سکدے ظاہری طور تے۔ صحابہ نوں کہندے نیں، مینوں وی نال لے چلو، میں وی جنگ تے جانا آ۔ انہاں کہیا، حضرت جی، تسی کی لڑو گے؟ تہانوں نظر نہیں آندا، نہ تلوار چلانا جانو، تے جے تلوار دے وی دیو تے مسئلہ، نہ ڈھال وی پکڑا دیو، تہانوں کی پتہ تیر کدھروں آ رہیا اے، لہذا تسی نہ جاؤ۔ فرمایا، مینوں لے چلو، میں اوہ کر سکدا جو کوئی نہیں کر سکدا۔ سبحان اللہ۔ انہاں کہیا، حضرت، تسی کی کرو گے؟ فرمایا، جدوں دیکھو دشمن تیزی نال اگے ودھ رہیا اے، جدوں دیکھو ساڈے پیر پچھے ہٹ رہے نیں تے ساڈے قدم اکھڑ رہے نیں، مینوں ڈاچی تے بٹھا دینا، مینوں بٹھا کے میرا رخ کر دینا جناب اعلیٰ تسی دشمن دی طرف۔ جیہڑا اکھاں والا ہوئے گا، ہو سکدا اے آندے تیر ویکھ کے سجے کھبے ہو جائے، آندے دشمن نوں دیکھ کے سجے کھبے ہو جائے۔ نہ مینوں نظر آنا، نہ میں سجے کھبے ہونا۔ فیر اوہی ہویا، جس ویلے دشمن تیزی نال اگے ودھیا، مسلمان پچھے ہٹن لگے۔ انہاں نوں بٹھایا ڈاچی دے اُتے، جھنڈا پکڑایا حضرت عبداللہ بن ام مکتوم دے ہتھ دے اندر۔ ایہہ دشمن دی طرف جھنڈا لے کے اگے چلے۔ دشمناں نے دیکھیا مسلماناں دا جھنڈا اگے ودھ رہیا۔ اوہ کہندے نیں، کیہڑی مٹی دے بنے نیں، اتنے حملے توں بعد وی اگے آ رہے نیں۔ انہاں دے حوصلے کمزور ہوئے۔ دوروں مسلماناں دیکھیا اسی اگے ودھ رہے ہاں، انہاں دے حوصلے مضبوط ہوئے۔ ایہہ لشکر حتیٰ کہ فاتح ہو گیا، مسلمان جیت گئے جنگ، لیکن حضرت عبداللہ شہید ہو گئے اس جنگ وچ۔ جدوں جنگ ختم ہوئی تے جناب عبداللہ نوں تلاش کیتا گیا کہ لاش مبارک تلاش کرو، تے کتنیاں لاشاں دے تھلے جس ویلے آپ دی لاش ملی، استاداں نے مینوں روایت جیل سنائی سی۔ آپ فرماندے نیں، جس ویلے آپ نوں دیکھن والیاں دیکھیا تے اس ویلے شہید ہون دے بعد وی جھنڈا انہاں نے انج سینے نال لایا ہویا سی۔ حضرت جناب عبداللہ بن ام مکتوم نے نابینا ہون دی حالت وچ رسول اللہ دے دین تے ناموس دی خاطر میدان وچ آ کے دسیا، اسی گردناں کٹاندے ہاں، دین نوں کنڈ نہیں کیتی۔ کدھرے پرچی دیون ویلے تسی لالچ وچ نہ پے جانا۔ اسی تے جاناں حضور دے ناں تے لٹاندے ہاں، منہ نہیں موڑیا۔ کدھرے جناب اعلیٰ ووٹ دی پرچی دے اُتے تہاڈی جناب نیت نہ ڈول جائے۔ تسی ڈر نہ جاؤ، تسی دنیا نوں دسنا اے۔ حالات جتنے مرضی کٹھن ہو جاون، حالات جتنے مرضی مشکل ہو جاون، اسی حضور دے دین نال لبیک دا نعرہ لا کے کھڑے ہاں۔ تے دنیا نوں دس دیاں گے، جے سوہنا میرے دکھ وچ راضی، اسی سکھ انہاں توں وارے۔ دکھ قبول محمد بخشا۔ تے راضی رہن پیارے۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ جنہاں دی گڈی وچوں جناب عالی شہد دیاں بوتلاں نکلدیاں نیں۔ تے او لوگ کشمیر دے چیمپئن بنے ہوندے نیں، اک واری وی نہیں سوچدے کہ تہانوں اتنی وڈی ذمہ داری دتی اے، اک واری وی تہانوں خدا دا خوف نہیں آیا۔ تسی جیویں دی گند اپنیاں گڈیاں چ رکھدے ہو تے تسی جیویں دی گندگی انہاں بوتلاں دے اندر پیندے ہو، اک واری وی تہانوں خیال نہیں آیا کہ تسی اس کشمیر دے ذمہ دار تہانوں بنا دتا اے جتھوں دیاں بیٹیاں روز پاکستان نوں پکاردیاں نیں، روز مسلماناں نوں آواز دیندیاں نیں کہ ساڈیاں عزتاں بچاون والے کدوں آؤ گے؟ ایس 5 اگست نوں جیہڑا آون والا اے، اگے 3 سال ہو جان گے۔ مینوں تسی دسو یار، 2.5 سال تے ہن وی ہو گئے نیں، 2.5 سال ہو گئے نیں دنیا دی سب توں وڈی جیل مقبوضہ کشمیر واسطے۔ جیہڑے کشمیر دے وزیر بنے بیٹھے نیں، کشمیر امور دے جناب ذمہ دار بنے بیٹھے نیں، انہاں نوں اک واری وی غیرت آئی اے کہ کچھ انہاں واسطے وی کیتا؟ نہ۔ ایہہ ساڈے بابے نے فرمایا سی کہ جدوں حکومت لبیک دی آئی، انشاءاللہ اسی دساں گے کہ کشمیر لیا کس طرح جاندا اے۔ سبحان اللہ۔ ایہہ ساڈے بابے سانوں دسیا سی کہ کشمیر مذاکرات نال نہیں آنا، کشمیر جدوں وی آنا اے، محمد عربی دے جہاد نال آزاد ہونا اے۔ انشاءاللہ۔ ایہہ ساڈے بابے سانوں دسیا اے کہ جس ویلے انشاءاللہ حضور دے غلام سرکار دے دین نوں تخت تے لے آئے، پھر مسلمان اغیار دے ہتھوں مارے نہیں جان گے، پھر مسلماناں دیاں جاناں دے بدلے لواں گے انشاءاللہ۔ انشاءاللہ۔ پھر برہان وانی دا بدلہ لواں گے انشاءاللہ۔ انشاءاللہ۔ پھر انہاں دھیاں دے روون دا اک اک آنسو دا بدلہ لیا جائے گا انشاءاللہ۔ انشاءاللہ۔ پھر خیبر توں کراچی نہیں، مشرق توں مغرب تک تے مسلمان دے اک اک جناب عالی خون دے قطرے دا بدلہ ہووے گا۔ لیکن ہووے گا کدوں؟ جدوں پاکستان اس رستے تے واپس آئے گا جس رستے دے اُتے چلان واسطے ساڈے وڈیاں اینوں بنایا سی کہ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ محمد رسول اللہ۔ لہذا ایہہ قوم نہ تے شرابیاں نال کھڑی اے، پکی بات اے؟ انشاءاللہ۔ نہ ایہہ قوم انہاں نال کھڑی اے جیہڑے غیراں دی بولی بولن والے تے تحفظ ناموس رسالت دے قانون دے خلاف بک بک کرن والے، نہ ایہہ قوم غازی صاحب دے قاتلاں نال کھڑی اے۔ انشاءاللہ۔ نہ ایہہ قوم لبیک یا رسول اللہ دے نعرے لاون والیاں دے، جناب عالی، انہاں دے قاتلاں نال کھڑی اے کہ بھئی جنہاں نے آرڈر دتا کہ ان کو کرش کر دیا جائے۔ او تیرے کرش کرن والے ختم ہو جان گے، سوچیں وی نہ۔ بابا جی فرماندے نیں، تحریک لبیک یا رسول اللہ اپنی پاور سے نہیں، اس کا بھروسہ اپنے رب پہ ہے۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ تاجدار ختم نبوت۔ پرچی کونسلر توں لے کے تحصیل میئر تک، پرچی حضور دے نام دی۔ انشاءاللہ۔ پرچی جناب عالی بی ڈی ممبر توں لے کے نا، ولیج کونسلر توں لے کے تحصیل میئر تک کرین تے مہر لا کے لبیک یا رسول اللہ کہہ کے اس بندے واسطے ہے جیہڑا حضور دے دین واسطے کھڑا ہے انشاءاللہ۔ بے شک۔ پکی بات ہے جی؟ انشاءاللہ۔ ہاں، لالچ دین والیاں نوں ایہہ پتہ ہونا چاہیدا ہے کہ نہ تہاڈیاں لالچاں وچ قوم آن والی ہے تے نہ تہاڈیاں دھمکیاں چ آن والی۔ انشاءاللہ۔ تے جنہاں نوں کچھ زیادہ اپنی طاقت تے مان ہے، انہاں نوں پتہ ہونا چاہیدا ہے، تہاڈے نالوں وڈے وڈے طاقتور آئے تے اج انہاں دیاں قبراں دے کتبے وی نہیں لبھدے۔ ایہہ یاد رکھنا، اس دھرتی دے اُتے اک پاکستان دا سابق صدر مریا ہے، ممنون حسین، تے جنازے ست بندے سن، اٹھواں بندہ کوئی نہیں سی۔ تے جنازے دے اندر جیہدے آکھے تے اوہنے غازی صاحب دی پھانسی دے آرڈراں تے سائن کیتے سن، اوہ نواز شریف وی نہیں سی، شہباز شریف وی نہیں سی، راحیل شریف وی نہیں سی، آصف سعید کھوسہ وی نہیں سی، تے جناب عالی کوئی وی بندہ ذمہ دار اوہدی جماعت دا اوہدے جنازے چ نہیں سی۔ اک پاسے ایہہ پاکستان دا صدر مریا تے ایہہ عالم ہے، اک پاسے کانسٹیبل ہے یار پولیس دا، اک پاسے غازی ممتاز حسین قادری ہے یار، رسول اللہ دی ناموس تے لبیک دا نعرہ لاندیاں پھانسی ول ٹریا ہے۔ اتنا رب کریم نے دنیا نوں بھیجیا ہے کہ پنڈی دیاں سڑکاں چھوٹیاں پے گئیاں نیں، حضور دے غلام زیادہ ہو گئے۔ تاجدار ختم نبوت۔ تے اے ہن شکوہ شکایت ملک ذوالفقار اترا صاحب نوں نہیں ہونی چاہیدی کہ جناب کسے پاسوں کمی رہی اے۔ تساں پرچی وی دینی اے حضور دے ناں دی، تے اس پرچی تے پہرا وی دینا انشاءاللہ۔ پکی بات اے جی؟ تحریک لبیک یا رسول اللہ نوں رب نے زندگی دتی نویں، تے پہلے نالوں کروڑاں گنا شان وی عطا فرمائی۔ انشاءاللہ۔ جیہڑے کہندے سن اب نہیں کوئی لبیک کا نعرہ سنائی دے گا، اب یہ کہاں سے آئیں گے؟ مالکاں نے دسیا اے، جو ساڈے حبیب دے نعرے لاندے نیں، اسی مرن نہیں دیندے، اسی انہاں نوں انج زندہ کردے ہاں۔ بے شک، بے شک۔ اچھا بھائی، میں زوجہ قاری عبدالحمید جی۔ بھائی، جس جگہ تے وی، میں جس ٹائم اک لفظ واضح کہہ دتا کہ جس جگہ تے وی ساڈا کوئی امیدوار کھڑا اے یا لیڈیز سیٹ اتے ساڈیاں بھیناں، بیٹیاں، ماواں، اگر اس جگہ تے ساڈا اک نشان اے جنوں تسی یاد رکھنا اے، اے کنڈے والی کرین اے جیہدے تے تسی مہر لانی اے رسول اللہ دا ناں لے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ساڈے بابا جی فرماندے سن کہ قیامت دے دن جہاد دا گھوڑا وی تلنا اے، جیہڑا اونوں گھاہ کھوایا او وی تلنا اے، اوندے پیراں نوں لگن والی مٹی وی تلنی اے۔ یار، او سارا کجھ تلے گا، حضور دے ناں تے دتی پرچی نہیں تلے گی؟ جیہڑی اس پرچی واسطے تسی سفر کیتے او نہیں تلے گا؟ جیہڑے پٹرول ساڑے نیں تسی، او نہیں تلن گے؟ سب کجھ تلے گا۔ مل تے اودوں پینا جدوں میدان محشر وچ میدان لگے۔ کیا بات ہے۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ کیا بات ہے۔ ادھر آ وی بچے، ادھر۔ اصل بھائی، انہاں نوں میرے توں وی خطرہ نہیں، انہاں نوں حاجی جناب محمد شفیع خان قصوریا صاحب توں وی خطرہ نہیں، ذوالفقار اترا صاحب توں وی خطرہ نہیں، خطرہ اس مخلوق توں ہے۔ بے شک۔ جناب، اے کھیڈن والے بچے، نعرہ کی لا رہے سی ہن؟ نعرہ لا۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ لبیک یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ۔ من سب نبیا فاقتلوہ۔ من سب نبیا فاقتلوہ۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ اصل مسئلہ نا جیہڑا، اصل مسئلہ انہاں دا ہے۔ اور اے بابا جی دا فیضان ہے کہ نکے نکے بالاں نوں، جیہڑے کھیڈن والے سن، او تے ہے ہی ہے، دودھ پیندے بچیاں نوں وی لبیک دے نعریاں تے لا چھوڑیا۔ انشاءاللہ۔ بچہ رو رہیا ہووے، لکھ لوریاں دیو، چپ نہیں کرے گا، لبیک دا نعرہ چلا دیو، اس ویلے خوش ہو جائے گا۔ باہواں ہلانیاں شروع کر دے گا، او وی آکھے گا، میں بھاویں بول نہیں سکدا، پر میں وی انہاں دا ہی غلام ہاں جنہاں دا نعرہ چل رہیا۔ سمجھ آئی ہے جی؟ اسی حضور دے دین نال کھلونا جی۔ انشاءاللہ۔ ہاں، ساڈے وڈیاں نے وڈیاں قربانیاں دتیاں نیں۔ اے تے بڑی چھوٹی جی چیز ہے۔ ساڈے بابا جی فرماندے ہوندے سن کہ ساڈے وڈیاں نے گردناں دتیاں نیں، تسی اتنی قربانی ضرور دے کے جاؤ کہ جس ویلے قبر دے اندر تے حشر وچ حضور دا سامنا ہووے، تسی آکھیا جے، یا رسول اللہ، مولویاں تہاڈے ناں تے ووٹ منگیا سی، ساڈے توں جان وی منگدے تے تہاڈے ناں حضور او وی اسی قربان کر دتے۔ مولویاں گل ہی نہیں کیتی سی، جو ساڈے کولوں ہے سی اسی تہاڈے دین واسطے کیتا ہے۔ تے انشاءاللہ میں دیکھ رہیا کہ وقت قریب ہے جدوں پاکستان دی اسمبلی دے اندر رسول اللہ دا دین نافذ ہووے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اس اسمبلی توں لے کے پاکستان دے تھانے کچہری تک گل اوہی ہووے گی جو رسول اللہ دی شریعت دے مطابق ہے۔ بولو انشاءاللہ۔ انشاءاللہ۔ تاجدار ختم۔